اج اسیں آئے آں سیالکوٹ اک پنڈ وچ۔ اسیں نا محفل کیتی تے محفل کرن توں بعد کھانا کھا رہے آں تے باہر اک آواز کناں چ پئی اے۔ کوئی میاں صاحب دا کلام ایڈے درد نال پڑھ رہیا، ایڈے درد نال پڑھ رہیا۔ ایہہ جیویں کوئل بول رہی اے۔ واہ واہ۔ ایہہ جیویں کوئل نئیں بول رہی، ایویں کوئی میاں صاحب دا کلام جیہڑا اوہ درد نال پڑھ رہیا۔ تے میں اچانک باہر آیا تے بابا جی گیٹ تے بیٹھے نیں۔ بابا جی ہوری گیٹ تے بیٹھے نیں تے ایہناں دی آواز میرے کنیں پئی اے تے میں کہیا، بابا جی ہوراں نوں وائرل نہ کر دئیے اج۔ جنے وی نعت خواں او، ڈنڈی نہ ماریو، ایڈا سریلا بندہ تساں نئیں سنیا ہونا۔ او درد ہووے تے ہائے نکلے، کوئی کوئی رہندا جر کے۔ او دلبر اپنے دی گل کریے تے اوراں نوں منہ دھر کے۔ او لگدی لیلا ربا۔ او لگدی لیلا ٹٹ جانی چنگی۔ ہائے۔ تے بے قدراں دی یاری۔ اوئے۔ او بھلایا ربا لاڑیو نیڑیو چھٹا۔ کیا بات ہے۔ میری عمر نہ اوئے بیتی ساری۔ ہائے، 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 ہائے۔ بے قدرے دی یاری لوکو۔ ہائے۔ او جیویں رکھ کھجور تے دھپ لگے تے چھاں نئیں دیندا، او بھکھ لگے پھل دور۔ چنگی مندی سجناں کولوں۔ آہا۔ پر سانورا ہو جاندی۔ واہ، واہ، واہ۔ او یار یاراں دا گلہ نئیں اوئے کردے۔ اوئے۔ پر اصل پریت اوئے جنہاں۔